بڑا اچھا کلام سناندے پئے ہن کہ جیہڑے ہاں تے سجناں ہاں رکھنا، اوہے ہاں چا سجناں چیرے۔ اقبال یوسف صاحب، میرا ذہن تے ہور ہے، لیکن نکے دا دوہڑا سن کے میرا وی ذہن اک دوہڑے تے بن گیا ہے۔ یوسفی صاحب، کہ میرے اللہ تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ منور جام صاحب، ملک نصیر صاحب، کہ میرے اللہ تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ کدی گن کے کنک دے بھور دا صدقہ، توں قحط توں مصر بچا لینا ایں۔ میرے اللہ تیریاں مرضیاں ہوئیاں، مرضی دے امر منا لینا ایں۔ کدی گن کے کنک دے بھور دا صدقہ، توں قحط توں مصر بچا لینا ایں۔ تے ہووی دل تاں فوج ترکڑی نوں ابابیل توں زیر کرا لینا ایں۔ کیوں حق تے انجم ڈٹیاں دی کھل کھڈیاں نال لہا لینا ایں۔ میں اگلے دوست نوں دعوت سخن دیساں، بہت اچھے لکھاری، اچھے خیالاں دے مالک جناب آصف علی آصف صاحب، جناب آصف علی آصف صاحب۔ حاضرین محفل، السلام علیکم۔ تے عقیدتاً ہک قطعہ۔ ہم عابد تیری عظمت کو سلام کرتے ہیں، ہم عابد تیری عظمت کو سلام کرتے ہیں، نظروں سے بھرا پیش محبت کا جام کرتے ہیں۔ جس محفل کا آغاز ہو نام محمد، اس محفل کی ہر شام تیرے نام کرتے ہیں۔ تینوں کئی واری دسیا اے، ہک توں بندہ ہیں جیندے باجھ رہی نہیں سکدا۔ تینوں کئی واری دسیا اے، ہک توں بندہ ہیں جیندے باجھ رہی نہیں سکدا۔ تے بن ویکھیاں باب نگاہواں دا میتھوں قطعاً بھڑی نہیں سکدا۔ او بندے لڑ وی پوندن سانگیاں وچ، تیرے نال لڑی نہیں سکدا۔ توں لکھ واری سٹ میں آصف توں، توں سجن سٹی نہیں سکدا۔ شہنشاہ دل دی دنیا دا، ذرا زلفاں ہٹا تاں سہی۔ شہنشاہ دل دی دنیا دا، ذرا زلفاں ہٹا تاں سہی۔ اے چن توں سوہنے مکھڑے دی زیارت مڑ کرا تاں سہی۔ کیویں کیوں نظراں چرائی وتنا ایں، میرے جذبے قتل ہوندن۔ کیوں نظراں چرائی وتنا ایں، میرے جذبے قتل ہوندن۔ کجل دی تیز دھاراں دا رنگ فطرت وکھا تاں سہی۔ حضور توجہ۔ کیویں ہن بندے ہار اکثر تیری مخملیاں باہیں دے۔ اطہر صاحب، کیویں ہن بندے ہار اکثر تیری مخملیاں باہیں دے، وصل دی مڑ کے رات آئی اے، اوہا منظر بنا تاں سہی۔ عجب دلکش نظارہ اے تیری چنچل اداواں دا۔ عجب دلکش نظارہ اے تیری چنچل ادائیں دا، نازک باہیں اچ کھنکن ونگاں، زلفاں نوں سلجھا تاں سہی۔ ماہی آصف دی سوچاں دا میرے بھرماں دل اچ رکھ لے۔ ماہی آصف دی سوچاں دا میرے بھرماں دل اچ رکھ لے۔ اداس ہن رند تے میخانے، توں پی کے ول ڈلا تاں سہی۔ ماہی آصف دی سوچاں دا میرے بھرماں دل اچ رکھ لے۔ ماہی آصف دی سوچاں دا میرے بھرماں دل اچ رکھ لے، اداس ہن رند تے میخانے، توں پی کے ول ڈلا تاں سہی۔